موبائل مینوں تا لگیا جویں میرا موبائل خراب ہے یارو ماں باپ نال پیار کر لو ماں باپ نال محبت کر لو صحیح مسلم دی روایت میرے نبی صحابہ کرام دے نال این سفر تے جا رہے نے رستے دے اندر ماں آمنہ دی قبر آئی ہے میرے نبی قبر تے کھڑے ہو گئے روئی جاندے نے ہنجو بہائی جاندے نے زاروں قطار محمد روئی جاندہ ہے اللہ میرا نبی دکھی ہویا اللہ میرا محمد رویا ہے ہنجوان دے نال داڑی بھی تر ہو گئی ہے یارا جدو بندے نو رتبے مل دینے جدو بندے نو ٹورا مل دیانے جدو بندے نو نعمتہ مل دیانے موڑے چنگی اولاد نو سب تو پہلے ماپے یاد ہوں دینے ماپے یاد ہوں دینے ایک دن ابا جی نے نمی الٹس گھٹی 2022 ماڈل لئی ہے تے ابا جی رونی جا رہے نے میں کہ ابا تو سیدھا مسکرانا تے ہسنا سی تُسے رونی جا رہے ہو ابا جی نے جواب دیتا ہو میرے پترا روندہ تا پیا اگر ماں باپ زندہ ہوندے میں انہاں نو گڈیاں جھٹاندہ میں اپنی ٹوراں بھی کھاندہ میں اپنی عزتاں بھی کھاندہ او پترا میرے باپ کو سیکل بھی نہیں آ اللہ نے دین دی وجہ دے نال عزت بخشی ہے آج جہاد بھی اللہ نے جھٹا دیتے نے آج والدین زندہ ہوندے تے انہاں دی خدمت تے انہاں نو بھی شانہ بھی کھانی ہے یارو ایویں میرے نبی ماں دی قبر تے کھڑوتے نے رونی جا رہے نے انہاں دکھی محمد دکھی ہویا ہے انہاں میرا نبی رویا ہے انہاں ہنجو بہایا نے صحابہ کرام بھی رویں لگ پے نے او بھی ہنجو بہاویں لگ پے نے صحابہ بھی رویں لگ پے نے صحابہ دے نے سونے نبی جی کندی قبر جندی قبر تے کھڑو کے رونی جا رہے ہو میرے نبی نے جواب دیتا صحابہ ہے میری ماں آمنہ دی قبر ہے اے میری ماں آمنہ دی قبر اوہ نبی ماں دی قبر تے جا کے روے آج والدین فوت ہو گئے نے 2-3 سال وفات نو ہو گئے نے مسیح تے اعلان ہوندے حضرات ایک اعلان سن لو بارشاں بڑیاں زیادہ ہویاں نے کئیاں دیاں قبراں ڈگ پیاں نے جا کے اپنے اپنے رشتہ داراں دیاں قبراں سنبھالو اولاد بھی موجود ہے دھیاں بھی موجود نے پتر بھی موجود نے آخر روزیاں دیاں جداتاں تے وراثتاں کھاندے وندے نے لیکن قبراں تے جا کے 8 دناں دے بعد پھیرا بھی نہیں مارتے 130% ہونگے جڑے قبراں تے جا کے چکر تے دعا تے پھیرا لاندے نے یارا اوے بیلیا او جوانا جدو تیری چھوٹی جی عمر آئی آج تو والدین دیا قبراں نہیں بڑھاندے جدو تیری چھوٹی جی عمر آئی او دو مسجد جے اعلان اے ہوندہ سی او لوگو فلان نام دا اتنی عمر دا بچہ گم ہو گئے اگر کسے نے بیکھیں تے سانو اطلاع دے دے بے تو ایک منٹ ایک سیکنڈ والدین دی نظرہ تو دور ہو جانا گئے انہاں دا کلیجہ مونو آ جاندہ سی ماں تنگ جاندی آئی ماں پریشان ہو جاندی آئی ماں روے لگ باؤندی آئی ماں منتا منگا لگ باؤندی آئی آج والدین فوت ہو گئے نے کوئی قبراتیں مٹیاں پاما ناڑا ہی نہیں ہے گئے کرو نہ دی قبراتیں جا کے پھیرے مارے کرو دعاواں کیتیاں کرو پہلے گل مشہور آئی مویا قدر ہوندی ہے میں تائے معاملات ویکھیں کہ مویا بندہ بوجھ بن جاندے باپ دی قبر ڈگی پئی ہے تو نہ کیا قبر بنا نہ آندہ یار کوئی نہیں ڈگی رہے کوئی بنا دے سی اللہ دا بندہ اینی ہے کہ قدر کرنی ہے ماں جیسا دنیا تے ملدانی پیارے ماں نال زندگی دی وکھری بہارے ماں جیسا دنیا تے ملدانی پیارے ماں نال زندگی دی وکھری بہارے ماں نال زندگی دی وکھری بہارے پہلے 9 مہینے تینوں پیٹ میں چپچا لیا
پہلے 9 مہینے تینوں پیٹ وچ چالیا پھر تکلیفاں سہ کے سینے نڑ لا لیا پھر تکلیفاں سہ کے سینے نڑ لا لیا سینے نڑ لا لیا بسم اللہ پڑھ کے سونے سونے نام دے کے ہو گئی بیدارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماواں نال زندگی دی وکھری بہارے او بچپن وچ تیرا رومنا ستاونا بچپن وچ تیرا رومنا ستاونا ادھی ادھی راتی اٹھ کے ماں نو جگاونا ادھی ادھی راتی اٹھ کے ماں نو جگاونا ماں نو جگاونا بسم اللہ پڑھ کے ہو گئی بیدارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماواں نال زندگی دی وکھری بہارے ماں باپ دی قدر کر لو نبی دی سیرت دا مطالعہ کرو جڑا رضائی ماں دے قدمہ دے تھلے چادرہ بچھار دا پہ سکی ماں ہوندی تو عزتہ ہی بچھار دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رسول اللہ اسوۃ الحسنہ بندے دے اخلاق دا پتہ کرنا ہوئے صحابہ تو پہنے ہوندے گھر آنیا گھڑوں پتہ چلے گا ماں باپ گھڑوں پتہ چلے گا کہ بندے دا اخلاق دے بندے دا کردار کیویں دے میں تیرے سامنے دلیلاں رکھ دی دیا نے اس تو بعد بندے دے کردار دا پتہ چلے گا اندی بیوی گھڑوں کہ بندے دا بیوی دے نال رویہ کیویں دے یارو آج اسے ہندوستان دے اندر تقریباً 1000-1500 سال کٹے رہے ہیں اونا دی رسم و رواج اونا دی عادات اونا دی باتاں ساڈے وچ ہجے پائیاں جاندیاں نے یارو اگر بیوی دے نال کوئی پیار کر لے اگر بیوی دے کوئی حقوق ادا کرے اگر بیوی دے نال کوئی محبت کرے انہوں رن مرید آکھیا جاندا ہے انہوں جناب بڑے بڑے ناماں دے نام یاد کیتا جاندا ہے نا آمن تینوں نبی دی زندگی دا مطالعہ کراما جیسا نبی نے والدین دی قدر دسی ہے جیسا نبی نے ماں دی قدر دسی ہے اس سے نبی نے بیوی دی قدر کر کے بھی کھائی ہے میرے نبیاں نے دنیا دی اندر ایک بات مشہور ہے کہ عورت ایک خوبصورت ساپ دی طرح ہے عورت ایک خوبصورت ساپ دی طرح ہے ان دی خوبصورتی نو نہ ویکھو بلکہ ان دی زہرتے ان دی ڈانگ نو ویکھو لیکن نبی آئے نے نبی آخر زمان سونے نبی محمد آئے نے وقار والے عزتہ والے غیرتہ والا میرا سونا نبی محمد آیا ہے نبی نے آکھیا عورت ساپ نہیں ہے عورت محبت کرنے والی چیز ہے عورت پیار والی چیز ہے بیوی بڑا مقام والی چیز ہے بیوی دا مقام تے بیوی دی شان بڑی ہے او یارو شاید آج جناب مجلس تے محفل تے مسجد چو جاؤ صبح گلہ گوھن بلوش دا پتر آئے عجیب عجیب گلہ کر کے گئے میں کی کرا تو انہوں ہونے تک کس نے نہ دسیوں گوھن سونے نبی دی سیرت تیرے سامنے بیان کرنا کہ نبی نو بیوی نہ پیار کتنا ہے سناما مڑ حدیثاں تو انہوں سبحان اللہ پڑھو جڑا بیوی نہ پیار کر دے اچھی پڑھے ہون کسے نے ڈر دیا نہیں پڑھنی کوئی آنکھ نہ دے بیوی نہ پیار کر دے ہائے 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 میرے سونے نبی محمد صلی اللہ
بیویاں دے نال بڑا پیار، بیوی دے نال بڑی محبت، بیوی دے بڑی قدر کر دیا، بیوی دے جذبات میں میرے نبی خیال رکھ دیا، انہا میرے نبی خیال کر دیا، جدو بھی میرے نبی گھر دن رو دیا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دیا، سلام بلا دیا میرے نبی، جدو میرے نبی نو علم دو کہ شاید میری بیوی ستی نہ پئی ہوئے، میری زوجہ ستی نہ پئی ہوئے، کرما آلی ستی نہ پئی ہوئے، اچھی سلام نہیں بلا دیا بلکہ اس آواز سلام بلا دیا، اگر بیوی جاگ دیئے اور سلام دا جواب دے دے، اگر بیوی ستی پئی ہے تے ان دی نیندر خراب نہ ہو جاوے۔ یارا نبی تے ایڈا بیویاں پیار دے ایڈے محبت کر دینے، آج تو کسے دی دھی لے کے ہونا ہے، کسے دی بیٹی لے کے ہونا ہے، کسے دی بہن لے کے ہونا ہے، ہاں ہاں آج گھر چلے کے ہونا ہے، سسرال والے آ جان دینے، انہوں نو سمجھ دینے، انہوں دی نہیں سمجھ دینے، خامد بھی آدھے اے پر آئی ہے، اے اپنی نہیں ہے، جی میں مرضی ظلم کر لو، جی میں مرضی ستم کر لو، جی میں مرضی گلہ بتا کر لو، نا یارا نا بیلی نا، اے تیری بیوی آئی ہے، تیرا ایمان بچاوین آئی ہے، تیرا دین بچاوین آئی ہے، تیری زندگی بچاوین آئی ہے، او یارا ایو تیری بیوی ہے، تیری اولاد دی جنت ہے، تیرے دھیاں پتنا دی جنت ہے، تو اسے جنت نو ٹھڈے مارنا ہے، ان دے چہرے تے تھپڑ مارنا ہے، کسے دی دین لے آکے ان دے تے ظلم کرنا ہے، نا ان دے نال پیار تے محبت کیتا کر، ہاں ان دے نال ان دے حقوق ادا کیتے کر، یارا اے مگر آئی ہے، بے ماں دا پیار چھڑ کے آئی ہے، باپ دا پیار چھڑ کے آئی ہے، بہن دا پیار چھڑ کے آئی ہے، براما دا پیار چھڑ کے آئی ہے، آج جڑا ہوں دے نوہ گندیاں، نوہ بیڑیاں، بہو بیڑیاں، خامد چنگے، عورتہ بیڑیاں، اور میرے سامنے تا بڑے موقعات نے، بہوਆਂ سسرال دیا تو بڑیاں تانگنے، او سسرال والے ہو، نہ اینا بتاہت ظلم کیتا کرو، نہ اینا نرلایا کرو، اینا تانی گھر چھڑ کے جان دیا نے، سساں او دو لڑ دیا نے، او دو تانے مار دیا نے، نکل جا میرے گھروں دفع ہو جا، میرے گھروں نکل جا، اگر خیرت آلیاں تے مڑ دوبارہ سے گھر جاوی، لیکن او گلہ برداشت کر لیندی ہے، گھروں نہیں نکلتی ہے، او گھر دے بھانڈے نہیں چاہتی ہے، گھروں پر نہیں نکلتی ہے، جیڑے بھیڑا بھیرا دی گل ہے کہ نہیں سار دی ہے، او سسرال آلے دیا ساریاں گلہ سار دی پئی ہے، گھروں نہیں نکلتی ہے، او بھلا کیوں نہیں نکلتی ہے، جدو پرنی کیا میں لگی ہے، بڑھڑا بابا سفید داڑی چٹی داڑی آڑا پیو ہے، آدھے او بیٹا اگاں جا رہی ہے، انہوں اپنا گھر سمجھی، پتہ ہے میں کیڑا اوکھا تیرا داج بنائے، میں پتہ ہے کیڑا اوکھا تیرا جہید بنائے، میں پتہ ہے کیڑیاں مزدوریاں کر گئے، تیرے واسطے سامان بنائے، بیٹا انہوں اپنا گھر سمجھی، اور چنگیاں دیا ماں باپ دیا لجا رکھ کے ماں او سسرال آنے دے گھر ران دیا نے، اے سسرال آنے ظلم کر دینے، یارو مڑ آؤ تینو ایک نبی دی حدیث سناما، میرے نبی نے فرمایا جس بندے نے متاحت لوگاں تے ظلم کیتا ہے، کل قیامت آڑے دن جنت جانا در کنار جنت دی خشبو بھی نہیں پائے گا۔ اولاد تے ظلم کرن آڑے ہو، ایک دے نام 6 کلے لوا دیو تو ایک نو دیو ہی نا، ایک دے کناڑ ساری جداد لوا دیو تو ایک نو دیو نا، وہ میرا نافرمان بیٹا ہے، وہ نافرمان ہے تو دی نافرمانی دی سزا انہوں مل جائے گی قیامت آلے دن، تو جڑی حق ماردہ پہ جتھے وہ نافرمان بیٹا پکڑے ہوئے گا ناڑے باپ بھی پکڑے ہوئے، ہائے ہائے ہائے، لیکن جوانوں اگر باپ کام کر کے بھی جاندہ ہے تو تسی یہ بھرامہ دا حق نہیں کھانا، بھرامہ دا کڑیا نہیں کھانا۔ آج شاید تینوں میریاں گلنا بھیڑیاں لگ دیاں پیاں ہون گیاں، جدو تینوں اللہ بیٹی دے گا تے تیری بیٹی کسے دی بیوی بنے گی، مڑ پتہ چلے گا گلنا کی میں اپنی بیٹی واسطے تا ہاتھ چاہ کے دعا کرنا ہے، اللہ سوکھ دے تے کسے دی دھینو لیا کے دکھی کرنا ہے، دنیا مکافات عمل ہے، کسے نو دکھی کریں گا تیری دھی بھی دکھی ہو جائے۔
ہائے ہائے میرے نبی اپنی بیویاں دے نال بڑا پیار بڑی محبت کر دے اس پیالے اس جگہ تو مولا کے پانی پین دے جس جگہ تو حضرت عائشہ مولا کے پانی پین دے او تو ہڈی میرے نبی نوچ دے جس جگہ تو ہڈی اماں دی عائشہ نوچ دے بیویاں نال بڑا میرے نبی پیار کر دے اج تسی بھی پیار کرنا ہے تسی بھی آنکھوں کدا کر دے اے کتھوں دا اسلام ہے ماں باپ دے مگر لگ گئے بیوی تے ظلم کرنا ہے ایویں اسلام نہیں ہے تے ایویں اسلام نہیں ہے بیوی دے مگر لگ کے والدین نو گانا کڈیں اے اسلام نہیں اسلام نے ہر کسی نو حق دیتا ہے ماں باپ دے پیچھے لگ کے بیویاں تے ظلم کرنا والے ہو اسلام اجازت نہیں دیندا اسلام ایویں نہیں اجازت دیندا کہ بیوی دے پیچھے لگ کے ماں باپ تے ظلم کر ہاں مڑ ایویں دا نہیں ہے ایک گل بڑی مشہور ہوئی ہے کہ گھر دا پیر ہوڑا ہوندہ ہے ہوئی ہے نا مشہور گھر دا پیر ہوڑا گھر دا پیر ہوڑا نہیں ہوئے گا گھر دا پیر بھی بارا ہوئے گا اگر ماں باپ دینا تیرا رویہ چنگا ہوئے گا گھر دا پیر بارا ہوئے گا اگر بیوی دے بارے تیرا خلاق سینت رویہ چنگا ہوئے گا اللہ دا بھی گھر دا پیر مڑ ہوڑا نہیں ہوئے گا میرے نبی دی زوجہ جنہ دا نام حضرت خدیجہ آدھیا کلّا ابشر فواللہ لا یخذیک اللہ ابدا بیوی قسم چاہ کے آدھی ہے قسم چاہ کے میرے نبی دی سیرت دیاں تعریفاں کر دی قسمہ چاہ کے بیوی قسمہ چکے گی بیوی تیری سیرت دے بارے اگر بیوی نہ رویہ چنگا ہوئے گا آج عورتاں کٹھیاں بیٹھیاں سیلیاں کٹھیاں بیٹھیاں آدھی ہے بینہ زندگی کیویں گزر رہی ہے آدھی کچھ نب گئی ہے تے کچھ نب جانی ہے بس گزر دی پئی ہے اے جملے کدی بھی ازواج مطہرات دے منہ تے نہیں آیان بھلا کیوں نہیں آیان حالانکہ نبی ہر ٹائم سونے چاندیاں دی بھرمار نہیں کر دے آن بیویاں نال محبت پیار کر دے آن بیویاں دے نال پیار کر دے آن آج ساڑی گل بھی عجیب ہے غیر محرم عورت او بھی عورت ہے اپنی بیوی اے بھی عورت ہے انہوں دا دے میں تیرے واسطے فلاں کام بھی کر دیاں گا اپنی تنخواہ غیر محرم لڑکیاں تے عورتانوں کھوا دیندا ہے جدو بیوی خرچہ منگدی ہے تے انہوں تھپڑ مارنا ہے ایک اماں جان میرے کھڑائیاں دی پوتر دیاں پوتر جوان نے انہوں دا جہیز بھی بنانا ہے باہر چنگا بھلا ہے پارٹیاں کردہ ہے چنگی سوٹ چنگی جتی ماشاءاللہ چنگی تنخواہ ہے یہ تو خرچہ منگنیاں تھیاں نو جہیز نہ دیتا کسے نے انہاں دا رشتہ ہی نہیں لینا بیٹا خرچہ منگنیاں تے اگو لڑ پندہ ہے میں کہ اماں شریعت ہر پاسے چاس کران دی ہے تیرا بھی رب نے حق رکھیا ہے میریاں ماما بہنہ آئیاں نے آج میرے تے وہ خوش ہو کے ضرور جان گے جیڑا مولوی امدہ سوانیاں بھیڑیاں آج میں بھیڑا نہیں آکھا بندے ہو تسی بھی اپنے آپ دی سیرت نو سوارو اے عورت بڑی مضبوط چیز ہے اے عورت بڑی طاقتور چیز ہے جڑی پوری زندگی دا 20-25 سال دا ماں باپ دا پیار چھڑ سکدی ہے وہ ویکھ کیڑی مضبوط چیز ہے ہائے حدیث جائز ہے کہ اگر خامد جے خرچہ نہیں دینا یا تے پرنیجا کیوں پرنیمن دا بڑا شوق ہے ولیمے تا بڑے سونے کیتے نے بیوی نو خرچہ نہیں دیندہ ہے او میریاں ماما بہنا یعنی اگر خامد خرچہ نہیں دیندہ اپنی ضرورت مطابق بغیر پچھن تو اندی جیب جو کڑ بھی سکدیاں نے ہون آج میں حدیث سنائی ہے تو دھمی خامدان دیا جیباں کھالی ہوئیاں گلے کھالی ہوئے پیوں میں جتھے رکھیندہ نا سیف الماری بھی کھالی ہوئے پیوں تو موجاں کر دی پیوں سیلیاں دے نا رڑ کے تو پارٹیاں کھاندی پیوں
نا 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 انہیں کا خرچہ نکالنا ہے جنہیں کا تینوں ضرورت ہے، زیادہ خرچہ نہیں لینا، اگر خرچہ لے گی وہ زیادہ کریں گی تو تیری چوری شمار ہوئے گا، مڑ تینوں بھی گناہ ملے گا، اپنی ضرورت ہے مطابق تو خرچہ لے سکنی ہے۔ پتہ چلیا میں تا نبی دیا ایک روایت مطابق 9 بیویاں نے، ایک روایت مطابق 11 بیویاں نے، میں تا کتابیں جو مطالعہ کر کے آیا 11 دی 11 بیویاں ہی نبی دے اخلاق تے محبت نو بیان کر دیا نے، ساریاں ہی راضی ہیں، ساریاں ہی خوش ہیں۔ آج 2-3 شادیاں کر لیں تے ایک نو تا بڑیاں شیاں لے کے دینے تے دویاں نو پوچھدا ہی نہیں۔ نا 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 اگر سیرت چنگی بنانی ہے گھر آنے کو پتہ چلے گا بندے دی سیرت کیویں دی ہے، بیوے کو پتہ چلے گا بندے دی سیرت کیویں دی ہے۔ 3 نمبر دے بندے دی سیرت دا مطالعہ کرنا ہے، ان دی اولاد کو پتہ چلے گا کہ ان دی سیرت کیویں دی ہے۔ ہن اولاد جو 2 رشتے نے، ایک بیٹے دا ایک بیٹی دا، کوئی شے لے کے آنا ہے، کوئی کھاون پیون دیا چیزاں لے کے آنا ہے، کوئی گفٹ لے کے آنا ہے، سوٹ بوٹ لے کے آنا ہے، بیٹیاں دے لے کے آنا ہے تے بیٹیاں نو چیزاں نہیں دینا ہے۔ پر تھوڑے دن پہلے ایک گھر کے اندر میں گیا، باپ آیا بیٹے واسطے 2600 دے بوٹ لے کے آیا تے 3000 دی پینٹ شرٹ لے کے آیا تے پوچھیا بیٹی کن پہ کیوں نہیں چیز لے آندیاں دے پیسے مک گیا۔ بیٹی واسطے کی مک گئے؟ پیسے مک گئے۔ او بیٹی نال تو نہیں پیار کرنا تے سوریاں تا بعد چ بھی کوئی نہیں کرنا تے تو تا بیٹی دے حقوق نو ادا کیتا کر۔ میرے نبی دی حدیث ہے، سبحان اللہ پڑھو تینوں حدیث سنا۔ میرے سونے نبی محمد سونے نبی اعلیٰ نبی پیارے نبی شان والے نبی مقام والے نبی ٹور والے میرے نبی آدھے جیڑا بندہ گھر آندا ہے اولاد واسطے کوئی گفٹ شفٹ لے کے آندا ہے سب تو پہلے بیٹی نو دیندا ہے، بیٹی نو چیز دیوان دا ثواب الگ ملے گا، انہوں حقوق ادا کرن دا ثواب الگ ملے گا، او بھی ثواب ملے گا جی میں حضرت اسماعیل علیہ السلام دی لڑی چو غلام نو آزاد کر دیتا ہے۔ بیٹی نو شہ دیندہ پہ بھامے پیچھے بیٹے نو بھی دے وے، پہلے بیٹی نو ترجیح دے وے، حضرت اسماعیل علیہ السلام دے لڑی چو غلام آزاد کرن دا بھی ثواب مل جائے۔ تے جیس ایک غلام نو آزاد کیتا اللہ اس بندے نو جہنم تو آزاد کر۔ اوہ تا جہنم دیاں ڈھاڑا نے جنہاں نو حقوق نہیں دینا ہے، او اگر وراثت جو حق مانگ لے تے میری انہی تے پیر نہ رکھیں، بھرا بوئے بند کر لیندہ ہے، پیو بوئے بند کر لیندہ ہے، نا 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 اے حق مانگ لیمن نا بھی منگن تسی حق لٹانے نے۔ ساڑی عجیب گل ہے اسی جہیز شریعت جائز نہیں ہے تے جہیز دے 3 ٹرک لوڑ کر کے دینے نے، حق وراثت شریعت نے دیتا ہے، زمینیں چو وراثت دن دے ہی نہیں۔ اگر بینا لے لیمن تے گلے مشہور ہے بھراواں دا کڑیا کھا گئیاں، بھراواں دا کڑیا کھا گئیاں، ایڈا وڈا کڑیا ہے۔ نا نا اے جہالتہ مکاؤ جوانو، ایجوکیٹڈو دنیا دے PhD کر گئے ہو لیکن حقوق تے گل ہوندی ہے بہنا دے حقوق ہی ادا نہیں کر گئے۔ آ گئی ہے جناب میرے نبی دی جڑے بیٹے آن چھوٹی عمر چ اللہ نو پیارے ہو گئے آن، سبحان اللہ پڑھ میرے نبی بیٹیاں نال کیڑا پیار کر دین تینوں گل سناواں۔ میرے نبی آدھے نے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، صحیح روایت تیرے سامنے بیان کردہ پیا، فرما دیا نے جدو میرے ابا جان دے گھر میں فاطمہ آندی آئی، میرے ابا جان اپنی جگہ تے بیٹھے ہوں دے آن، ابا جان کھڑے ہو جاندے آن، کھڑو ہو جاندے آن، 2 قدم اگے چل کے میرا ہاتھ تھام نہیں دے آن، میرا ہاتھ پکڑ نہیں دے آن، میرا ہاتھ پکڑ کے میرے ہاتھ دا بوسہ لے کے اپنے
اپنی جگہ تے بٹھا دے آن تے نال آپ بہ جاندے آن ایمان انہیں باپ بیٹھے ہو والدین بیٹھے ہو کوئی بیٹی نہ ایویں پیار کردہ ہے کردہ کوئی نہیں اے بڑا یاد ہے کہ اولاد نے کیڑے کیڑے حق ادا کرنے نے اگر تو اولاد دے ذمہ داریاں اپنیاں پوریاں کر لے تیری اولاد نافرمان نہیں ہوئے گی ساڑھی ایک گل ملکاں دی اولاد دیاں تعریفاں فلاں چنگے او فلاں چنگے اپنی اولاد دی کدی تعریف ہی نہیں کیتی تسی تا نہیں بھیڑے تھوڑے تا پلے ہی کچھ نہیں تسی تا نہیں گندے تسی تا فلاں نے نا اگر چنگی اولاد ہے تو انہوں چنگیاں آنکھ اگر چنگی نہیں ہے تو ان دی اصلاح اس طریقے نال کر کہ وہ اصلاح واڑی ہو جاوے ڈانگ سوٹے نال کدی میں نہیں کوئی چیز سوائے ہاں میرے نبی ہوندے آن ہن بیٹی نالے میں پیار کردے آن تے جدو نبی بیٹی دے گھر جاندے آن تے ادو بیٹی کی کر دیئے سبحان اللہ جدو بیٹی دے گھر دے اندر میرے نبی جاندے آن حضرت فاطمہ اپنی جگہ تو کھڑی ہو جاندی آن اگے جا کے ابا جان دے استقبال کر دی آن ہاتھ چمکے جگہ تے بٹھا دے آن او باپ دراد اگر اولاد دے حق ادا کر لو اپنے ذمہ داریاں پوریاں کر لو میں اقرار دے نال میں یقین تے امید دے نال گل کر سکنا تیری اولاد تیری نافرمان نہیں ہوئے اولاد نو خوشخبریاں بھی دیتیاں کرو اولاد نو کوئی ایسیاں گلنا سناؤ خوشخبریاں بھی دیتیاں کرو حضرت فاطمہ آئیاں نبی دی زندگی دا آخری وقت قریب ہے تے نبی نے کاننے چک گل کی تھی پریشان ہو گئیاں دوسرے جدو پریشان ہوئیاں نا تے کائنات دے تاجدار نو بیٹی دی ایک منٹ دی پریشانی برداشت نہیں تیریاں بیٹیاں روندیاں راندیاں جداد آلیاں تے انہاں نبوت نہیں چڑھن دینا کیسا باپ ہائے ہائے ہاں جدو حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی نو پتہ لگیا کہ میری بیٹی پریشان ہو گئی ہے تو ایک کھلنے جا گلے کیتی ہے اے میری بیٹی پریشان نہیں ہونا غمگین نہیں ہونا بیٹی ہونا میں اللہ کو جا رہا ہوں جنت تیری تے میری ملاقات ہوئے گی جنتی عورتاں دی سردار میری بیٹی فاطمہ ہوئے گی سبحان اللہ بیٹی نو کی دیتی خوش خبری اولاد نو کامیابیاں تے سپورٹ کیتا کرو اگر تیسری پوزیشن لے کے آگئے تے نہ کیا کرو پہاڑی کیوں نہیں لئی تیسری تے ان دے نال ایڈا پیار کر انہوں انہیں انعام و اکرام دے کہ وہ خود بخود آکے تیسری پوزیشن لئی تے ابا ایڈے پیار کیتا ہے پہاڑی لوانگا تے ایڈا پیار کرتے اور ساڑھے تک گالے پوترو تو لے پوزیشن چھویں جماعت جو تینوں سیکلی لے دینی ہے جدو ٹائم اندہ پوتر پیسے ہی کوئی نہیں جب اولاد دے سامنے وعدے خلافی تو کیتی جانا ہے اولاد نے وعدے دا وفا کیویں ہونا ہے تو اولاد واسطے نمونہ تے آئیڈیا لے گلنا حسن آلیاں نہیں اگر کسے کھوڑ دل ہے تے گلنا سمجھانا آلیاں نبی نے کی دیتی بیٹی نو دل خوش کر دے جو سبحان اللہ پڑھے تھا مٹھی جی سبحان اللہ پڑھو وہ ایڈی اچھی پڑھنی نے کوئی سونی نہ لوے مٹھی سبحان اللہ پڑھو لختے جگر نبی دی سردار فاطمہ لختے جگر نبی دی سردار فاطمہ جلتی گئے عورتاں دی سردار فاطمہ جلتی
جنتی گئے عورتاں دی سردار فاطمہ شانہ عطا یا رب نے مدنی دے پھول نو شانہ عطا یا رب نے مدنی دے پھول نو نور نظر نبی دی ہو بدار فاطمہ جنتی گئے عورتاں دی سردار فاطمہ جنتی گئے عورتاں دی سردار فاطمہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ الحسنہ نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم بندے دے اخلاق دا جائزہ لینا ہوئے گھر آنے کو پتا چلے گا بندے دا اخلاق کھویں دا ہے دوے نمبر دے بندے دا اخلاق دا جائزہ لینا ہوئے بندے دے رشتہ داراں کو پتا چلے گا بندے دا اخلاق کھویں دا ہے گھر آنے نال بڑے چنگے ہو رشتہ داراں نال رویہ چنگا نہیں ہے رشتہ داراں نال پیار محبت صلہ رحمی کردے نہیں ہو تینوں سونے نبی دی زندگی دا مطالعہ کراواں تینوں میں پیارے نبی دی زندگی چ لے کے جاواں نبی دی زندگی تینوں سناتا جاواں ہائے میرے پیارے بھائیو جدوں میرے نبی نے نبوت دا اعلان کیتا ہے قولوا لا الہ الا اللہ تفلحون جدوں اللہ دی توحید دا اعلان کیتا ہے سارے دشمن ہو گئے سچی بات ہمیشہ کڑوی ہوندی ہے آج کسے دا کوئی دشمن ہوئے پریشان نہ ہویا کرو کسے نہ کسے دا دشمن ہوندہ ہے چنگی شہدن حاسدین بھی ہوندے نے ہائے میرے پیارے بھائیو کوئی آ رہے ہے میرے نبی نو پاگل سجدہ پہ کوئی آ رہے ہے میرے نبی نو مجنون آندہ پہ کوئی آ رہے ہے میرے نبی نو شاعر آندہ پہ کوئی آ رہے ہے میرے نبی نو کاہن آکھنے کوئی آ رہے ہے میرے نبی نو جادوگر آکھنے کوئی آ رہے ہے میرے نبی تے اوجھڑی سٹدا پہ کوئی آ رہے ہے میرے نبی نو پتھر ماردا پہ کوئی آ رہے ہے میرے نبی تے گھوڑے سٹدا پہ کوئی آ رہے ہے ایک مہینہ تو بعد میرے نبی دے گھر کھانا بگیا ہانڈی جے بکری دی بچے دانی سٹ دیتی ہے مکے آڑے اگلی گل سنو مکے آڑے بگانے نہیں نے مکے آڑے اپنے نے اپنے رشتہ دار نے اپنے اقارب نے اپنے عزیز نے یارو میرے نبی نو جیڑا پریشان ہوئے نے میرے نبی نو جنہ نے تکلیفاں دتیاں اپنے آن بگانے نہیں آن رشتہ دار آن بگانے نہیں آن میرے نبی نو تکلیفاں دیوان آڑے عزیزاں دیوان آڑے اپنے آن بگانے نہیں آن او یارو بگانے تا دوروں دوروں آگے اسلام بغوش ہوندے پیار مشرف با اسلام ہوندے پیار بلال حبشی حبش تو آگے اسلام والا ہو گئے صحیب رومی روم تو آگے اسلام والا ہو گئے سلمان فرسی فارس تو آگے اسلام والا ہو گئے اپنے
نال جنہاں نے میرے نبی نو انیاں عزتاں دتیاں 72 قبیلے جوڑ کے آ گئے تے اپنے انہاں دی قیادت کردے بیان اج محمد نو شہید کر دینا نہ رہے گا باس نہ بجے گی بانسری میرے نبی دے دشمن 72 قبیلے نے سربراہی اپنے کردے پہنے بگانے نہیں کردے پہنے ہاں مجبور ہو گئے میرے نبی نے ہجرت مدینہ کی دیئے جدو میرے نبی مکہ جمبر نکلے نے تے بیت اللہ تے نظر پہیے حضر اے بیت اللہ میرا دل نہیں کردہ تے چھٹن دے لیکن تیرے آباد کار رمن نہیں دے رہے تیرے ران آڑے مینو بسیرا نہیں کرن دے رہے نہ مدینے چلے گئے نے جنگ بدر اپنے آنے کی دیئے جنگ احد اپنے آنے کی دیئے جنگ خندق اپنے آن اور نہ اپنے سر فرستان جنہ میرے نبی نو تانگ کی دے ہاں جدو محمد آئے نے شانہ تے ٹورا لے کے آئے نے تے نبی نے رشتہ دارہ دے نالے میں نے کی دا سبحان اللہ پڑھ نبی دا رویہ سناوا جدو جناب سمامہ بن عسال مسلمان ہویا نا تے ان دی گندم یمامہ چوم دی ہے مکہ دے اندر تے جدو سمامہ مسلمان ہویا آدھائے اے مکہ آڑے اونے جنہ میرے نبی نو بڑھیا عزیزہ دے نبی نو بڑھا تنگ کیتا ہے میں گندم ہوتے نہیں جاواں گا مکہ دی گندم بند ہو گئی ہے انہاں پریشان ہو گئے میرے نبی علیہ رکا لکھ لیتا ہے نبی رکا پڑھ دے پہنے تے ہر شے نبی دی اکھاں دے سامنے آ گئی ہے لیکن اندلے او سمامہ گندم روکڑی نہیں ہے باویں ظلم کرانالے ہین تا میرے اپنے نے او جھڑیاں سٹا نالے کوئی گل نہیں ہے ہین تا اپنے نے مینو کعبہ خانہ تو دور کرانالے ہین تا اپنے نے او سمامہ گندم روکڑی نہیں ہے جتے ایک من گندم دینا ہے اتے 2 من گندم دیویں گا اے بھی رشتہ داریاں آج اسی بھی رشتہ داریاں رشتہ دار نوں پتہ لگ جاوے نا فلاں رشتہ دار نے دھی دی شادی کرنی سونا ویچے اپنی بیوی دا تے مخبری کرا کے ڈکیٹی کرا دے سچا واقعہ رشتہ دار نے گڈی سیل کی تھی تے نال دے رشتہ دار نے مخبری کرا کے آکھیا انہیں گڈی ویچے 30 لاکھ دی ڈکیٹی کروا دی لیکن میرے نبی ایویں دے ہون ایک ذہن جو سوال آئے گا ایک ذہن سوال آئے گا کہ نبی نو پتھر لگ گئے نبی چوپ نبی تے کوڑے سٹے چوپ نبی نو اجریاں سٹیاں نبی چوپ دین نو نیزہ ماریا نبی چوپ نبی دے صحابہ نو ریتاں تے لٹایا ٹکڑے کر دیتے نبی چوپ میں مستشرقین اعتراض کر سکتے ہیں نعوذ باللہ تھوڑا نبی بوز دل ہوئے گا گل آ سکتی ہے نا بھائی اخیر بھی تو ہوندی ہے نا شاید نبی بوز دل ہوئے ان پڑھا اپنے مسلمانہ دے ذہن چ بھی آئے گا اے گل نہیں ہے سبحان اللہ پڑھ اے گل نہیں ہے نبی بوز دل نہیں آن محمد بہادر سی سنا دے میں 2 حدیثاں بس نہ کریے کتنا ٹائم ہو گیا نعرہ تکبیر بیان ہو جاوے کہ بس کریے او ماتا یہ گل نہ ہوئے کہ مولوی دے گھر آ گیا چور تے مولوی چور نو ویکھ لیا آندا میں ویکھ کون ہے آندا چور ہاں چوری کرنی آندا میں تینوں ویکھ لیا اور ہاں میں پولیس والے نو دے دینا نہیں تے میری آ کے تقریر سن او مولوی صاحب نو میرے طرح واہ ساری تقریر آئی ہوئی آئی تے او تا مولوی صاحب نو 1 گھنٹہ ہویا تقریر شروع 2 گھنٹہ تقریر شروع 3 گھنٹہ تقریر شروع چور آندا ہے آئے مولوی صاحب ہاتھ بدھے ویکھ لا پولیس والے نو دے جا تقریر دی بس کر میرے نال وہ کار تا نہیں کرنی
دل ہے تے ہاتھ چاہ کے سبحان اللہ پڑھ دعا ہاتھ چاہ کے اچھی سبحان اللہ سنا دیو اجے مزہ نہیں آیا اور اچھی سبحان اللہ سنا دیو ہائے ہائے میرے نبی بوز دل حضرت علی سبحان کون علی ننگی تلوار علی کون علی حیدر کرار علی کون علی شیر خدا علی کون علی مولا علی کون علی رہبر علی کون علی برتر علی کون علی بالاتر علی کون علی عظیم علی کون علی حسنین دا بابا علی کون علی کعبہ دا گوہر علی کون علی فاطمہ دا شوہر علی کون علی نبی دا پیر علی کون علی وہابیاں دا پیر علی شیر خدا حیدر کرارا دینے اگر دشمنہ دی اکھاں دے وچوں خون آ جاندہ سی دشمن ساڑھے تے بھاج پاؤندے آن ساڑھے تے ہیوی ہو جاندے آن تے اسی آکے محمد دی پناہ لیندے آئے جی میں ماں دے سامنے ماں دے پچھے بچے لوگ جاندے نے ایویں حضرت علیاں دے آن اسی نبی دی پناہ لے لیندے آئے غزوہ بدر ہویا اتھے نبی نے 24 سردار بارے تے 17 نو قیدی کر لیا انہاں چ ایک ابئی بن خلف بھی ایکا تے انہوں نبی نے پھدیا فدیہ دے کے رہا ہو گیا تے جدو رہا ہویا نا آندہ ہے ہون جڑی جنگ ہونی ہے نا میں اپنے گھوڑے نو بھی واہ شارہ کھوانا ہے تے بھی چنگا کھانا ہے او کھا دیاں جنگا نہیں ہو دیاں جنگا تا رب دی توفیق دے نال تے ایمانی قوت دے نال ہو دیاں گھوڑے نو بھی 3 سا روزانہ کھماندہ ہے 3 سا گھوڑے نو بھی کھماندہ ہے بھی چنگے مکھن تے گھی کھاندہ ہے ہاں جدو خدوہ او دا موقع آیا گھوڑا بجاندہ ہویا آیا گھوڑا دوڑاندہ ہویا آیا گھوڑا نساندہ ہویا آیا تلوار لہراندہ ہویا آیا آدھا کتے محمد میرے سامنے آوے آج پیڑ پہ جانا ہے آج میدان لگ جانا ہے پتہ لگ جائے گا میں بہادرہ یا محمد بہادر ہے میں دلیرہ یا محمد دلیر ہے میں جنگجوہ یا محمد جنگجوہ ہے آج آوے محمد میرے سامنے انہیں گال کرن دی ڈیرائی صحابہ دوڑ پے صحابہ اندلے بھاج پے نبی دے جانی سار بھاج پے کون آوے جن دی جرت میرے محمد نو آکے للکارے آئے صحابہ نو تا کاوڑ چاڑ گی بڑی جی میں آج عمران خانو گال ہوئے تو اندہ سپورٹر آندہ پڑے میرے نال مکا پچھے اندے نال گال کرے کوئی نواز شریف نو گال کرے اندہ پڑے میرے نال گال کر موڑ اندے نہ مکھی تے صحابہ تے نبی دا لعاب زمین تے نہیں ڈکن دے دے آن تے نبی دے وضو دے قطرے زمین تے نہیں ڈکن دے دے آن بھلا خون کیویں ڈکن دے دے آن دوڑ پہ باج پہ اندہ مکو وڑ لینے آئے تے میرے نبی نے آکھا او یارو او میرے پیارے او اندے نہ لڑائی نہیں کرنی ابئی بن خلف میرا شکار ہے دوڑ پہ بہادر نبی دوڑ پہ جرت والے نبی دوڑ پہ پیارے نبی دوڑ پہ جذبے دے نال دوڑ پہ او گھوڑے تے سوار للکرا مردہ پہ میرے نبی نے اگے آگے ان دی گردن تے نیزہ مارے ابئی بن خلف نو جہنم رسید کر دیتا ہے نبی بزدل نبی ڈرپوک ڈرپوک نہیں آنتے اپنے آنو طاقتاں کدی بھی کھائیاں نہیں اپنے آنو طاقتاں نہیں دکھاندے اسی اپنے آدھے نال پرچے کرائے ہوئے نے کیس اپنے آدھے نال لگے ہوئے بگانے نال بڑے چنگے دا 20 سال ہو گئے کیس لگے کون ہیں یہ اپنے ہی ہیں یہ آپس ہے کزان ہیں ملیر پھپیر ہیں
رشتہ دار نے اپنے آنو نبی نے کدی طاقتہ نہیں وکھائیاں تے نہ اپنی ذات واسطے کدی جنگ لڑی. ہاں ہاں ہن میرے نبی آئے نے 10,000 دا لشکر لے کے محمد آیا ہے. صحابہ بڑے جذبے دے نال صحابہ بڑے ولولے دے نال بڑے جوشیلے نے اج بلال نو جڑیاں سزاواں دتیاں نے اوندے بھی بدلے لینے لے. امیہ دے جڑے آگا دے ٹکڑے کیتے نے انہاں دے بدلے لینے نے. اج کوئی شے نہیں چھڑنی ہے. تے جدوں میرے نبی آئے نے نبی آکھیا او صحابہ بچیاں نو کچھ نہیں آکھنا بڈھیاں نو کچھ نہیں آکھنا عورتاں نو کچھ نہیں آکھنا کمزوراں نو کچھ نہیں آکھنا قیدیاں نو کچھ نہیں آکھنا. جڑا اپنے گھر وگ جاوے کچھ نہیں آکھنا جڑا اپنے گھر وگ جاوے کچھ نہیں آکھنا جڑا ابو سفیان دے گھر وگ جاوے کچھ نہیں آکھنا جڑا کعبے چ وگ جاوے کچھ نہیں آکھنا جڑا اگے لگ کے دوڑ جاوے کچھ نہیں آکھنا جڑا ہتھیار سٹ دے اونوں کچھ نہیں آکھنا. صحابہ نے سونےو مڑ آکھ دیو کسے نو بھی کچھ آکھنا نہیں ہے. تے فرمایا کسے نو بھی کچھ نہیں آکھنا ہے. محمد فاتح بن کے آیا ہے طاقتاں لے کے آیا ہے لیکن اپنے آنو طاقتاں بھی کھائیاں آ گئے اپنے قیدی بن کے آ گئے. اپنے آئے نا اگوں کھڑتے ہوئے نے قیدی بن کے. نبی آدھنے او مکہ آڑے او سبحان اللہ پڑھو مٹھی پڑھو کوئی سن نہ لوے اور مٹھی پڑھو سنیندی پئی نے او کوئی ستا پہ جاگ نہ جاوے اور مٹھی پڑھو. آج تو سی بڑے میں نہ مٹھی پڑھو اور چی پڑھ دے. ہاں ہاں میرے پیارے بھائیوں آگے نے سر جھکا کے کھڑوتے نے کڑے آگے نے نبی آدھا کی کراں آدھے نے کریم باپ دا کریم بیٹا ہے چنگی گل کریں گا. ہاں ساڑھے رنگا ہوندہ ہاں ہاں ہون میں نو تڑان دے پہ کار لینا توڑا مکو وار لینا مگے میں نو بڑا اوکھیا کیتا ہے. نانا کریم باپ دا کریم بیٹا ہے چنگی گل کریں گا. فرمایا تسریب علیکم اليوم سبحان اللہ. جاؤ تھوڑے نو میں توانو معاف کیتا توانو اللہ بھی معاف کر دے وے. ہائے ہائے ہتھی تاکے تو وے تے دل چ نرمی ہووے ہتھی تاکے تو وے تے حوصلہ تے صبر ہووے تے اخلاق دا پتہ مڑ لگدا ہے. ساڈا اخلاق بڑا سیاح ہے. غریب اگے تا ہاں مینوں جاندا نہیں ہے تے امیر اگے بالکل صبر والا تے تحمل والا ہو جاتا ہے. نا نا نبی نے غریباں نو بھی کچھ نہیں آکھیا تے امیراں نو بھی کچھ نہیں آکھیا تے جڑے اسلام دے مخالف ہیں مڑ انہاں نو چھڑیا بھی نہیں. اسلام واسطے جنگ کیتی ہے پوری زندگی دفاع اسلام جنگ کیتی ہے. کدی نبی نے بدلے لمن واسطے جنگاں نہیں کیتی. ہائے ہائے فرمایا انہاں نو تین گلاں کرنیاں یا تا مسلمان ہو جاؤ تے یا پیچھے ہٹ جاؤ تے یا ساڈے تے وار کرو. وار بھی پہلے نہیں کرواندے آنا دا او وار کرے گا تے بعد صحابی کرے گا وار. ہائے ہائے آ گیا ہندہ آئی ہندہ بڑے منہ لکا کے آئی رضی اللہ تعالی آدھی ہے سونے نبی جی آج توڑے سپیکر دا تے بلوچ دا اللہ دی رحمت نہ مقابلہ پہ گئے. سپیکر بھی آخنے میں یار کون آ گیا ایڈا خراب کردہ پہ. سمجھ آ رہی تو انہوں سپیکر تو سمجھ آ رہی سپیکر تو. ہاں ہاں دیے سونے نبی جی
کے اپنی مریدنی بنا لو میں بھی صحابیہ بننا چاہنیا اچھا تو ہے کون میں ہندا ہندا یاد ہے آدھی ہے مینو یاد ہے نبی آکھیا یاد ہے میرے چاچے دا سینہ چیر کے دل کڑ کے چبا کے ہار بنایا اے یاد ہے آدھی بڑا یاد ہے او میرے چاچے دے کان وڑ دیتے آنی ہوٹ وڑ دیتے آنی نک وڑ دیتا آیا لاش دی توہین کیتی آیا یاد ہے آدھی ہے یاد ہے فرمایا تینو یاد نہیں ہے تے مینو بڑا یاد ہے جنہ نال بیتی ہوئے انہاں نو نہیں بھولدی مینو بڑی یاد ہے ہندا کیڑا حوصلہ ہے صحابہ نو چٹکی دا اشارہ کر دے نا پاسے تے ہندا لیکن کی آنکھیاں میرے نبی نے اے ہندا اے میرا او چاچا سی جنوں ویکھ میریاں اکھاں ٹھنڈیاں ہوندیاں او جنوں ویکھ میرے دل نو تازگی ملدی آئی مینوں بندیاں دے آن اے حمزہ دی شکل تیرے ابے محمد عبداللہ نال ملدی ہے ابا نہیں اینو ویکھ ابے دی محبت بھی لیندا سی تے چاچے دا پیار بھی لیندا سی او ہندا اے میرا چاچا میرے دفاع کرناڑا اگر عمر آیا تلوار پھل کے تے چاچا اگو ہو گیا ہے اے چاچا جدو مسلمان نہیں ابو جہل نے مینو وٹا ماریا میرا بدلہ لے کے آیا چاچا مینو جند تو بھی پیارا شہید کر دیتا یا تے دل تا نہ چباویں ہندا یاد ہے جا کی یاد کر سے محمد نے تینوں بھی معاف کیتا ہے انکا لعلا خلق العظیم ایمیں دا اخلاق ہے کسے دا آج دا لیاؤ کا کوئی پیر ایمیں دا ہے ایمیں دا اخلاق ہوئے ہوئے آگے عثمان طلع عبدری جن دے کھڑ بیت اللہ دیاں چابیاں فرمایا صحابہ اللہ بکے لے آؤ عثمان نو آگیا سامنے کھڑا ہو گیا نبی آدھنے عثمان ایک وقت آتے تو چابیاں منگیاں میں نو چابیاں دے آج میرا دل بیت اللہ دے وچ داخل ہو کے نماز پڑھا میں کہ عثمان چابیاں دے دے تو آنکھیاں دینیاں نہیں ہے میں اوتے گل کیتی آئی عثمان ایک وقت آئے گا چابیاں میں محمد ہاتھ وچ ہون گیا آئی عثمان دے ہتھی چابیاں پھاد لیاں چابیاں تے محمد نے صلی اللہ علیہ وسلم نے حضر کر لیاں فرمایا عثمان چابیاں کندے کوڑ لے فرمایا تو آڈے کوڑ لے پاڑے کندے کوڑاڑ پاڑے میرے کوڑاڑ تے مینو دیتیاں ہیں آدھا نہیں دیتیاں آدھا لے عثمان میں تیرے ہاتھ چابیاں دے رہا تم جفا کرتے رہے محمد وفا کرتا ہے نبی نے چابیاں عثمان دے ہتھی نہ پائیاں عثمان میں نبی چابیاں تینوں دے رہا تیری نسل چکو چابی لے ہی نہیں سکے گا میں تسیرت پڑھی ہے نبی نال کوئی جیڑا
مرضی سخت ہوندہ سی نبی سلم ہور نرم ہو جاندے اور اخلاق والے اور چنگے ہو جاندے ہیں عثمان چابیاں لے لا تیری نسل چی چابیاں رہن گیا کوئی تے تو چابی لے نہیں سکے گا آئے ہن جدید دور آیا انہاں رموڈ چابیاں بنائیاں او حضرت عثمان طلع عبدری دے خاندان دے وچ چابیاں انہاں کیا رموڈ والے دروازے لوا لو رموڈ والے دروازے لوائے دروازے کھلے نہیں ہیں جدو ہاتھ لگا عثمان بن طلع عبدری دے خاندان دا تاں بیت اللہ دے دروازے کھلے ہائے ہائے کنیاں زیادتیاں کیتیاں رشتہ داراں نے نبی نے اخلاق دا مظاہرہ کیتا 2 پوائنٹ بیان ہو گئے نبی دوستان دے نال کیویں آن تے نبی غلاماں دے نال ملازماں دے نال کیویں آن وقت بڑا ہو گیا ہے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ جزاک اللہ جی جزاک اللہ